والے تمام آؤن والے مہماناں دا دوبارہ شکریہ ادا کرنے۔ شعر اے کہ مرکھت ہوندیاں کدن نیاں ہوندے۔ مرکھت ہوندیاں کدن نیاں ہوندے، گل گھتے کوڈیاں گھت نہیں۔ جدوں آپ گواہ اے دل میرا، دے صفائیاں گھت نہیں۔ توں آ چور اے ساڈیاں نیندراں دا، توں آ دس کھاں ساڑی رت نہیں۔ کیویں حال آ چھوڑ جناب نوں دیواں، تیری بھوئیں تے لگنی۔ ناصر صاحب، تسی آ مکھی تے ہتھ رکھ لیندے پئے، کی مسئلہ؟ ہن مڑ شعر ودھیا، ساڈی بولی سن لے۔ جدوں مکھیوں پیڑ اٹھیوے، سمجھے تھوڑا پائے۔ سمجھو اوہی کم ہو گیا۔ شعر ہے جی کہ او شہباز صاحب، طارق صاحب بھی لگے کہ او مک گئے کھڑک مدھانیاں دے، کدے وگ گئیاں پتہ نہیں جٹیاں۔ او مک گئے کھڑک مدھانیاں دے، کدے وگ گئیاں پتہ نہیں جٹیاں۔ ددھاں نال ددھل کے بھج بھج گئے، انج ویلے چیسیاں وٹیاں۔ رت نال رنڈیپے گل پے گئے، نویں دور تے جدن توں سٹیاں۔ اج پگاں دے نسل حیا مک گئے، اساں ایہو کجھ کھٹیاں۔ واہ، واہ، واہ۔ کہ شعر ہے جی کہ عرفان صاحب۔ بندہ اگے بڑا مسئلہ جیہا پڑھدا پیا تے مڑ ذرا بے ذوقی بنائی۔ اکھیں، نظر بھائی۔ بسم اللہ۔ اکھیں جزوی طور تے موسم وانگوں ہن راہندیاں برآلود۔ واہ، واہ، واہ۔ اکھیں جزوی طور تے موسم وانگوں ہن راہندیاں ابر آلود، اکا یار کنڈیتا کر سٹے، سکھی راہنا کدن۔ کائی شے وی ہاں تھاں نہیں پوندی، میری اکھیاں دا مقصود اے، تیری اودراں نثر دے سکھ سارے کیتی ودیاں ہن محدود۔ شعر ہے جی کہ میرے بت کمزور اچ منکھاں دی ہے اج کل بالادستی۔ میرے بت کمزور اچ منکھاں دی ہے اج کل بالادستی۔ بھا نثر گھٹا گئے سدھراں دے، ساڈی انج وی ہو گئی سستی۔ ساڈے سکھاں دے تاجر رب جانے کیوں کر گئے انج دی مستی، ساڈی جنس وفا دی رد کر کے ککھاں ساویں کر گئے ہستی۔ آخری شعر نا، میں پڑھیندا نہیں میرے کول، سارے مہماناں واسطے کہ اساں دل دے اعلیٰ منصب تے تعینات جناب نوں کیتا ہے۔ اساں دل دے اعلیٰ منصب تے تعینات جناب نوں کیتا ہے۔ تیرے ہر فرمان نوں حتمی جاتا ہے، کیتا دس کھاں کدن کنڈیتا ہے۔ تے کیتی تابعداری ہر ممکن، تیرے سامنے لب نوں سیتا ہے۔ تساں مڑ وی کہیں دیاں حکماں تے میں نثر دا ساہ پیا پیتا ہے۔